رحمت دا خزانہ بن کے کری کتاب آئی قرآن بولو شاباش قرآن ہر عمل او پسند کرے سی ہر عبادت عبادت او ہو سی جس کی تصدیق پیغمبر دی رسالت کرے ہن تو دے کول پوچھ جڑا طویل بیٹھا لکھدا ہے پوچھ جو اے کڑے پیغمبر دی تصدیق نال بیٹھا لکھدا اے کڑے پیغمبر دی سنت اے معلوم ہویا بریلوی دیوبندی سڈاون دا نام اسلام نہیں اسلام نام ہے منصب رسالت ایمان رکھنا دن قیامت ساڈی تہاڈی سیان پہچان بریلویت دیوبندیت حیاتیت مماتیت انہاں نال نہیں ہونی سیان ہونی ہے جو اے او بندے آندے پین جنہاں نے محمد دی رحمت دا حیا کیتا ہے ایک او آندے پین جڑے مسلمان سنین دین اس واسطے دن قیامت دے محمد مصطفیٰ نے اے نہیں آکھا اللہ انہاں میری عزت نہیں کیتی اللہ انہاں میری صورت دا حیا نہیں کیتا اللہ دے رسول نے فرمانا ہے قال الرسول یا ان قوم اتخذوا هذا القران مهجوا قرآن دی عزت نہیں کی تھی معلوم ہویا محمد کی زندگی دی ایک ادا تا سامر بڑھ کے آیا تکری کتاب آئی ابا جی رحمت اللہ علیہ دیا 16 تقریر اور بہترین موضوعات دا اسا تاریخ دی شکل دیتی ہے اس دا نام ہے خطبات امام انقلاب وہ کتاب چھپی ہوئی ہے ڈرائیور کو اگر کسی نے ضرورت ہوئے تو لے لو یا زندگی میں پھر ملیں گے جب